وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات لہم مغفرۃ واجر عظیم۔ صدق اللہ العظیم۔ یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننی فی بحر ہم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، نا کسارا پیر کامل کاملا را رہنما۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ۔ اللہ تعالیٰ کی حمد و ثنا کریم آقا صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیہ درود اور ہدیہ سلام پیش کرنے کے بعد انتہائی واجب الاحترام اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت، آج کا یہ سالانہ پروگرام جو بسلسلہ امام اہل سنت مجدد دین و ملت، حامی سنت، ماہی بدعت، پیر طریقت، رہبر شریعت الشاہ امام احمد رضا قادری محدث بریلی رحمۃ اللہ علیہ آپ کے عرس پاک کے سلسلے میں ہے، جو کہ ہر سال سفر المظفر شریف کے آخری اتوار بڑی محبت کے ساتھ، پاکیزہ جذبات کے ساتھ جس کا انعقاد کیا جاتا ہے۔ جتنے بھی دوست احباب اس پروگرام کے انعقاد کے لیے تعاون کرنے والے ہیں یا تشریف لانے والے ہیں، جو لوگ اللہ اور اس کے رسول کا ذکر کرنے اور سننے کا ذریعہ بنے، اللہ تعالیٰ ان کو دین، دنیا اور آخرت کی بلائیاں عطا فرمائے۔ ایک بات یاد رکھیں، حضور علیہ الصلوۃ والسلام کے ذکر پاک میں ہر بندہ نہ آ سکتا ہے، نہ ذکر کر سکتا ہے اور نہ سن سکتا ہے۔ آج سانو کسے دی محبت نے، کسے دے پیار نے بٹھایا ہے اور اسی اس سلسلے دے اس ذکر دے اندر بیٹھ کے اور آ کے یہ ثابت کیتا ہے کہ الحمدللہ اسی اللہ دے فضل نال پکے سنی ہاں۔ بغیر تاخیر دے میں اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ارشاد فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات۔ فرمایا اللہ تعالیٰ نے ایک وعدہ فرمایا ہے، کچھ لوگاں نال وعدہ فرمایا ہے۔ وہ لوگ کون نے؟ آمنو و عاملوا الصالحات، جڑے ایمان والے نے اور نیک عمل کرن والے نے۔ اللہ تعالیٰ نے ایمان والیاں نال اور اعمال صالحہ کرنے والیاں نال وعدہ فرمایا ہے۔ وعدہ کیے لہم مغفرۃ، انہاں واسطے مغفرت و اجر عظیم، اور انہاں نو اللہ عظیم اجر بھی عطا فرمائے گا۔ دو چیزاں نے بھئی جنہاں نو مغفرت دا بھی اور اجر عظیم دا بھی انعام ہے۔ پہلی چیز ہے ایمان اور دوسری چیز ہے نیک اعمال۔ پہلے ایمان ہوئے تو پھر نیک اعمال ہون۔ ایمان ایسی چیز ہے کہ پورا قرآن پڑھ کے دیکھو، اللہ تعالیٰ نے جتھے بھی اعمال صالحہ دا ذکر فرمایا ہے اس تو پہلوں اللہ نے ایمان دا ذکر فرمایا ہے، کیونکہ اگر ایمان ہوئے گا تو پھر انہوں نیک عمل دا بھی فائدہ ملے گا۔
اگر ایمان ہی کوئی نہیں تو پھر وہ جتنی مرضی عبادت کرتا رہے انہوں کسی قسم دا کوئی فائدہ حاصل نہیں ہوئے گا۔ مثلا اللہ تعالیٰ نے قرآن پاک اندر نماز دا حکم دیتا تو فرمایا یا ایھا الذین آمنوا اقیموا الصلاۃ، اے ایمان آلیو نماز قائم رکھو۔ پہلے ایمان پھر نماز۔ اللہ تعالیٰ نے روزے دا حکم دیتا تو فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، پہلے ایمان پھر روزے دا حکم ارشاد فرمایا۔ اللہ تعالیٰ نے درود پاک پڑھن دا حکم دیتا تو فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، پہلے ایمان تے پھر درود پاک پڑھن دا حکم دیتا۔ اور ایک جگہ تے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، ایمان والیو تقوی اختیار کرو۔ پہلے ایمان تے پھر تقوی۔ ہر جگہ تے اللہ تعالیٰ نے پہلے بندے دا عقیدے دی بات کیتی ہے کہ اگر تیرا عقیدہ مضبوط ہے، اگر تیرا ایمان مضبوط ہے، پھر تینوں نماز دا بھی فائدہ ہوئے گا، پھر تینوں روزے دا بھی فائدہ ہوئے گا، پھر تینوں زکوٰۃ دا بھی فائدہ ہوئے گا۔ سب تو پہلے تیرا ایمان اور عقیدہ ٹھیک ہونا چاہیے۔ آج لوگ عقیدے دے معاملے چ سمجھتے ہیں کہ دیکھو جی سارے ہی ٹھیک نے، اسی بھی نماز پڑھنے یا دوسرے لوگ بھی نماز پڑھتے ہیں، اسی لوگ بھی قرآن پڑھنے یا دوسرے لوگ بھی قرآن پڑھتے ہیں، ادھر بھی ویکھنے تو لوگاں نے داڑیاں رکھیاں نے، ادھر بھی ویکھنے لوگاں داڑیاں رکھیاں نے، اے بھی لوگ تبلیغ کرتے ہیں، وہ بھی لوگ تبلیغ کرتے ہیں، لہٰذا کوئی خاص فرق نہیں۔ لیکن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کی ارشاد فرماندے نے، میرے نبی نے فرمایا میری امت دے اندر 73 فرقے ہون گے۔ بنی اسرائیل دے اندر 72 فرقے سن، فرمایا میری امت دے اندر 73 ہون گے، اور ہر فرقے والیاں دا اے دعویٰ ہوئے گا کہ اسی سچے ہیں۔ ہر فرقے والا اے کہے گا کہ ساڈا تعلق حضور دے نال ہے، کیونکہ فی امتی، فرمایا میری امت وچ ہون گے۔ اور تسی جان دیو جنوں دیکھو گے ہر پاسے آواز آ رہی ہے اسی سچے ہیں۔ سرکار فرمایا ہر بندہ اے کہے گا ساڈا تعلق حضور دے نال ہے، فرمایا لیکن انہاں دے کہن نال کچھ نہیں بنے گا، گل ادو بنے گی جدو میں فرماواں گا۔ وہ جتنا مرضی کہن اسی حضور دے ہاں، لیکن ادو بات نہیں بنے گی، بات ادو بنے گی جدو میں فرماواں گا وہ میرے نے۔ سرکار فرمائے میری امت اندر 73 فرقے ہون گے، اور آگے سنیے سرکار فرماتے نے کلہم فی النار الا واحدہ، سرکار نے فرمایا سارے دے سارے جہنمی ہون گے، انہاں وچوں صرف ایک جنتی ہوئے گا۔ سرکار فرمایا سارے جہنمی ہون گے، ایک جنتی ہوئے گا۔ ہن جیڑا بندہ چاہے ممبر تے بیٹھا ہوئے، کیونکہ آج کل کچھ رہنما بھی بے غیرت ہو گئی، وہ بھی ممبر تے بیٹھ کے کہنے لگ پے کہ اتحاد امت دا درس دیتا جائے، سارے ٹھیک نے۔ ایک بات یاد رکھیے، جیڑا بندہ اے آندا نا سارے ٹھیک نے، وہ کسے مولوی نو چیلنج نہیں کر رہا، وہ کسے محدث نو کسے امام نال ٹکر نہیں لے رہا، وہ ڈائریکٹ رسول اللہ دی حدیث نو چیلنج کر رہا کہ میرے نبی فرمان 73 وچوں 72 غلط اور ایک ٹھیک ہوے گا۔ اج مولوی کیویں کہہ سکدا سارے ٹھیک نے؟ ایدا مطلب اے کہ سارے نو ٹھیک کہن والا احمد رضا نال ٹکر نہیں لے رہا، بلکہ حضور دی حدیث نال ٹکر لے رہا ہے، حضور دی حدیث نال ٹکر لے رہا ہے۔ تے جدو سرکار نے فرمایا نا 72 جہنمی ہون گے تے ایک جنتی ہوئے گا، تے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او جڑا ایک جنتی ہوئے گا او کون لوگ ہون گے؟ ایک دی تفصیل پوچھی یا رسول اللہ او کون ہون گے؟ کیونکہ 72 باقی جڑے ہوتے بڑا لمبا کام سی، حضور او کون ہون گے؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما انا علیہ و اصحابی، او لوگ ہون گے جڑے طریقے تے میں چلنا وا تے میرے صحابہ چل دے نے اس طریقے تے چل دے ہون گے۔ جیڑے طریقے تے میں چلنا اور میرے صحابہ چل دے نے، جدے تے ابو بکر چلے، چل کے بولیے ذرا سبحان اللہ، جدے تے عمر چلے، جدے تے عثمان غنی چلے، جدے تے مولا علی چلے، میرے آقا فرمائے جدے تے میرے صحابہ چلن۔ ہن ذرا ایک لمحے واسطے سوچئے، جن صحابہ دے
پیچھے چلن والا بندہ جنتی ہو جاندا ہے، میرے نبی دے او صحابہ دا اپنا کی مقام ہوے گا؟ وہ تے پھر جنتی لوگاں دے امام ہو گئے، وہ تے پھر جنتی لوگاں دے سردار ہو گئے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا 73 وچوں ایک جنتی، تے انہاں دی نشانی اے وے کہ میرے رستے تھے اور میرے صحابہ دے رستے تے چلن گے۔ تے صحابہ نے گل ختم کر دیتی، عرض کیتی من ہم یا رسول اللہ، آقا انہاں دی کوئی نشانی بیان فرما دیو۔ نشانی تسا دس دی، آقا انہاں دا کوئی نام، او کون ہون گے؟ امام غزالی رحمت اللہ علیہ نے احیاء العلوم دی 3 جلد وچ یہ حدیث پاک نقل فرمائی۔ سرکار نے پھر نام لے کے دسیا، میرے آقا نے نام لے کے بیان فرمایا کہ کون ہے جیڑا 73 وچوں ایک جنتی ہوئے گا۔ من ہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا وہ کون ہون گے جیڑا جنتی ہون گے، تیاڈے اور تیاڈے صحابہ دے طریقے تے چلن والے ہون گے۔ میرے آقا نے فرمایا ہم اہل السنہ والجماعت، جڑے میرے اور میرے صحابہ دے طریقے تے چلن گے اہل سنت والجماعت ہون گے۔ میرے حضور علیہ الصلوۃ والسلام نے بات ہی ختم فرما دیتی، فرمایا جیڑا میرے طریقے تے چلے، میرے صحابہ دے طریقے تے چلے۔ اور ایدے تے ایک بات اور قابل توجہ ہے، سرکار نے اے نہیں فرمایا کہ میری آل دے طریقے تے چلے، فرمایا میرے صحابہ دے طریقے تے چلے۔ وجہ ایسی صحابہ رہنے سن ایک محدود وقت تک، خیر القرون دے اندر ہی صحابہ ایک محدود وقت تک سن، اور آل قیامت تک چلنی سی۔ میرے آقا جان دے سن کہ میرے تو بعد قیامت تک آن والی آل وچوں کوئی بندہ گمراہ ہو سکتا ہے، لیکن میرے صحابہ وچوں کوئی گمراہ نہیں ہو سکتا۔ شاہ جی تباہ جی ہو سکتے نے، لیکن کوئی صحابی گمراہ نہیں ہو سکتا۔ اچھا جی، جدو حضور علیہ الصلوۃ والسلام نے نام بھی بیان کر دیتا اور تعداد بھی بیان کر دیتی، تے پھر حضور علیہ الصلوۃ والسلام پردہ فرما چکے نے۔ تے کچھ لوگاں نے یہ سوچیا جدو فرقے بنن لگ پئے، فرقیاں بنن لگ پئیاں، کہ اگر اسی دین دے اندر نویں نام نال داخل ہوواں گے تو لوگ جان گے، کیونکہ سرکار فرما کے گئے نے کہ وہ اہل سنت والجماعت ہون گے۔ نواں نام رکھاں گے، نام تو ہی پتہ چل جائے گا کہ اے لوگ غلط نے۔ لوگ اپنے نام نال اہل سنت والجماعت لگا کے تے دین دے اندر داخل ہو گئے، طرح طرح دے فرقے بن گئے۔ تے زمانہ سی حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ و رحمت اللہ علیہ آپ دا، تے جدو نویں نویں فرقے بنے پہچانن دے اندر مشکل ہو گئی، تے لوگ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ آ گئے کہ تیاڈے گھر دے اندر دین آیا ہے، پہلے بھی دین دی رہنمائی تسی کر دیو، ہون بھی دین دی رہنمائی تسی کرو۔ کہ غلط لوگ اہل سنت والجماعت نام رکھ کے دین دے اندر شامل ہو گئے نے۔ سانو کیویں پتہ لگے گا سچا سنی کیڑا ہے، نقلی سنی کیڑا ہے اور اصلی سنی کیڑا ہے؟ سننا چاہندے ہو تسی بھی؟ امام زین العابدین بولے، علی دا خون بولیا۔ اج اگر کوئی مولوی گل کرے تسی کہہ سکتے ہو غلط ہے، لیکن اگر بات کرنے والے امام زین العابدین ہون، آپ نے فرمایا تسی اے پوچھ دے ہو کہ سچے سنی دی پہچان کی ہوے گی؟ فرمایا میں سچے سنی دی پہچان ہی اے دساں گا، پاویں جنہ مرضی کوئی اپنا نا اہل سنت رکھ لوے، لیکن او دے اندر نشانی نہیں پائی جائے گی، اے پہچان نہیں پائی جائے گی، اے پہچان صرف سچے سنی اندر پائی جائے گی۔ امام صاحب بیان فرمائیے سچا سنی کون ہوئے گا؟ آپ نے فرمایا علامت اہل سنت کثرت الصلاۃ علی رسول اللہ، فرمایا سچے سنی دی پہچان ہوگی او کثرت نال محمد مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھدا ہوئے گا۔ سچا سنی کسرت نہ درود پڑھدا ہوئے گا۔ ہن تسا ویکھیا ہے کسرت نہ درود کون پڑھدے نے؟ جمعے تو بعد بھی کھلو کے درود پاک، ہر محفل تو بعد بھی کھڑے ہو کے درود پاک، فجر دی نماز تو بعد بھی کھڑے ہو کے درود پاک،
پوری توجہ نہ میری بات سنیے. ایک پاسے بندہ فجر تو بعد کھڑا ہو کے درود پڑھ رہا ہے, محفل تو بعد درود پڑھ رہا ہے, جمعے تو بعد درود پڑھ رہا ہے. دوجے سے بندہ کھڑا ہو کے کہہ رہا ہے اے درود پڑھنا کتھے لکھیا ہے؟ فجر تو بعد پڑھنا کتھے لکھیا ہے؟ محفل تو بعد پڑھنا کتھے لکھیا ہے؟ بیٹھ کے پڑھنا کتھے لکھیا ہے؟ کھڑا ہو کے پڑھنا کتھے لکھیا ہے؟ ہن ذرا ایمانداری نہ فیصلہ تسی کرنا ہے, جیڑے پڑھ رہے نے او درود والے نے یا جیڑا اعتراض کر رہا ہے او درود والا ہے؟ ہن درود والا ہے کون ہے؟ جیڑا درود والا ہے او بولے ذرا سبحان اللہ. الحمدللہ رب العالمین. حضور نے 73 فرمائے, 73 جو ایک بیان کیتا اور اس ایک دی بھی نشانی بیان فرمائی. اس واسطے سنیوں اللہ تعالیٰ دا شکر ادا کریا کرو کہ اللہ تعالیٰ نے سانو سنی بنایا ہے, سانو سنی بنایا ہے. اور سب تو زیادہ میں اہمیت شروع تو بیان کی تھی, سب تو زیادہ اہمیت عقیدے دی ہے. اس واسطے بچے جڑے ساڑے مرید نے نا بھئی, اسی مرید کردے ہی عقیدے تے ہیں, اور اللہ دے فضل نال انشاءاللہ رہندی زندگی تک زیادہ کوئی مرید بعد عقیدہ نہیں ہوئے گا. اور اگر 1 انچ دے کروڑویں حصے تک بھی کسے دے عقیدے اور ایمان چ فرق آ جائے تو سمجھ لو ساڑھے نال دا کوئی تعلق نہیں. الحمدللہ رب العالمین. اس واسطے سنیوں میں تقریباً اکثر تقریرہ وچ آنا نمازہ 5 پڑھیا کرو, 5 نمازہ پڑھیا کرو, اور 2 نفل شکرانے دے پڑھ چھڑیا کرو کہ شکر ہے اسی سنی ہاں. اس فتنیاں دے دور دے اندر بھی اللہ تعالیٰ نے سانو مسلک حق عطا فرمایا ہے. اس واسطے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے ایک شعر وچ ترجمانی فرمائی, اگر ذوق ہوئے تو پڑھ لئیے بھی. اعلیٰ حضرت رحمت اللہ علیہ بولے, آپ فرماندے نے بے عذابوں عطاب حساب کتاب تایبد اہل سنت پیلا سلام مصطفیٰ. نشانی دیواری آ گئی بھی ہونا, اپنی نشانی دا اظہار فرمائیے. مصطفیٰ جانے اللہ اکبر کبیرہ. میرے بھائی اے اوہی عقیدہ جڑے بریلی دے تاجدار نے عطا فرمایا ہے. آج لوگاں دا اے خیال ہے کہ احمد رضا نے کوئی نما عقیدہ دیتا ہے. نا میرے امام نے کوئی نما عقیدہ نہیں دیتا, بلکہ میرے امام نے اوہی عقیدہ جڑا مسجد نبی دے اندر بیٹھ کے میرے نبی نے اپنے صحابہ نو پڑھایا ہے. اوہی عقیدہ جڑے جبریل آسمانہ تو لے کے میرے نبی دی بارگاہ دے اندر آئے نے. لیکن فرق ہے وقت دے گزرن دے نال لوگاں نے اپنے خیالات دین دے اندر شامل کر دیتے, اپنی مرضیاں دین دے اندر شامل کر دیتیاں. میرے امام نے انہاں دیاں مرضیاں دین تو ہٹا کے 14 سالہ تو پہلے جڑا دین میرے نبی نے عطا فرمایا سی اسی طرح ہی دین نکھار کے دوبارہ میرے نبی دی امت نو عطا فرما چھڑیا ہے. احمد رضا نے کوئی نما عقیدہ نہیں دیتا, عقیدہ جڑا میرے نبی عطا فرما کے گئے. اچھا جی, جدو حضور امام اہل سنت تشریف لے آئے نا دنیا تے لوگاں نے دین دے اندر اپنیاں مرضیاں شامل کیتیاں. مثلا ایک مولوی نے کتاب دے اندر لکھیا کہ نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں. ایک مولوی لکھن لگا کہ نبی دا احترام بڑے بھائی جنہ کرنا چاہیے. ایک مولوی صاحب بولے کہ نماز وچ نبی دا خیال آ جائے نماز صحیح نہیں ہوندی. احمد رضا نے پھر انہاں دیاں کتاباں وچوں انہاں چیزاں نو لکھیا تے لے کے حرمین طیبین چلے گئے. مکہ شریف اور مدینہ شریف دے علماء کولو انہاں عبارتاں تے فتوی لے. مدینہ شریف دے اندر 35 علماء مدینے دے جنہاں نے دستخط کیتے انہاں کتاباں دے اوتے کہ اے کفریہ عبارات نے دین وچوں خارج کر دیندے نے بندے نوں. اعلیٰ حضرت رحمت اللہ علیہ کے او کتاباں واپس آ گئے. آپ نے دنیا دے اندر او کتاباں پھیلا دیتیاں.
تاکہ لوگوں کو پتہ لگے حقیقت کی ہے. جڑے حضور دے شہر وچ بھئی ہون تے اوتھے آ گئے نا دوسرے لوگ، ادو ایسا نہیں سی. ادو اوتھے رہن والے بھی عاشق رسول سن. آپ نے وہ کتاباں پھیلا دیتیاں. پھر جڑے لوگ وہ کتاباں پڑھ کے اعلی حضرت رحمت اللہ علیہ دے نال ہو گئے، وہ بریلوی کہلائے. جڑے کتاباں پڑھ کے مولوی اشرف علی تھانوی دے نال ہو گئے، وہ دیوبندی کہلائے. اور جڑے محمد بن عبد الوہاب دے نال ہو گئے، وہ وہابی کہلائے. لیکن حقیقت دے اندر جڑا عقیدہ حق اہل سنت ہے، وہ اعلی حضرت رحمت اللہ علیہ نے دنیا والیاں نو پھیلا کے دیتا ہے. اس امام نے مجدد دا کام کیتا. دین دے اندر جتنی بھی خرافات سن ساریاں ختم کر دیتیاں. اور امام ایسے امام نے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ، نقشبندیاں دے تاجدار. آپ تصوف دے رستے دے مسافر نہیں بلکہ رہنما نے. اعلی حضرت میاں شیر محمد سرکار آپ فرماندے نے ایک رات مینوں حضور غوث پاک دی زیارت ہوئی. حضرت میاں شیر محمد سرکار فرماندے نے ایک رات مینوں خواب دے اندر حضور غوث پاک رحمت اللہ علیہ دی زیارت ہوئی. میں عرض کیتی سرکار اگر تہاڈا نائب ویکھنا ہوے، اگر دنیا تے تہاڈے نائب نو ملنا ہوے، تہاڈا نائب کون ہے؟ حضور غوث پاک رحمت اللہ علیہ بولے فرمایا اے شیر محمد اگر ساڈا نائب ویکھنا ہے پھر بریلی دے اندر چلا جا. بریلی دے اندر احمد رضا ساڈا نائب ہے. حضرت میاں شیر محمد سرکار فرماندے نے میں شرک پور تو سفر کیتا، انڈیا دے اندر گیا. آپ فرماندے نے انڈیا دے اندر بریلی اندر چلا گیا. آپ فرماندے جدوں میں بریلی اندر پہنچیا، احمد رضا اپنے مدرسے دے اندر تشریف فرمانے. فرماندے نے مدرسے دے اندر بیٹھ کے احمد رضا قرآن پاک دا ترجمہ پہ لکھواندے نے. ایک بندہ لکھدا پیا، احمد رضا ترجمہ پہ لکھواندے نے. آپ فرماندے نے جدوں احمد رضا نو میں ترجمہ لکھواندیاں ویکھیا، میاں صاحب فرماندے نے میں محسوس کیتا مینوں انج پیا لگدا سی جویں پردے دے پیچھوں میرے نبی لکھوا رہے نے. احمد رضا نبی کولو سن کے اگے پہ دس دے نے. اللہ یا رسول یا جاری رہے گا، جاری رہے گا. بھائی جنہ دی رہنمائی دیکھے، ایک میری محسوسات، ایک نے تیاڑیاں محسوسات. لیکن اگر محسوس کرنے والی ولیاں دا امام ہوئے تو پھر جنہ دی رہنمائی مصطفیٰ کریم علیہ السلام خود فرمان و احمد رضا گل طرح چل سکتے. اور اس شخصیت نو اللہ تعالیٰ نے اتنا مقام عطا فرمایا. آپ دے پیر و مرشد حضرت سید شاہ آل رسول رحمت اللہ علیہ مار حربی آپ فرمایا کردے سن اعلی حضرت سرکار دے مرشد مرید ہوئے تے انج دا ہونا چاہیے. اعلی حضرت سرکار دے مرشد فرمایا کردے سن اگر قیامت والے دن رب مینوں پوچھے آل رسول انی زندگی تینوں دتی سی، 10 کی لے کے آیا ہے، 10 ساڈی بارگاہ کی لے کے آیا ہے، تے میں احمد رضا نو پکڑ کے رب دے سامنے کر دواں گا یا اللہ میں انی زندگی وچ تیرے واسطے احمد رضا لے کے آیا. جنہ دے مرشد اپنے مریداں دے فخر کرن. آپ جدو دوسری مرتبہ حج واسطے گئے نے نا بھئی، پہلی دفعہ آپ جدو گئے آپ دی نال والدہ محترمہ سن. اے بھی کمال بات ہے بھئی، عشق آلیاں دی، محبت آلیاں دی. والدہ نال سن. پہلی دفعہ جدو گئے نے آپ سواری دے اندر بحری بیڑے دے اندر سوار ہوئے. اج چند گھنٹے ہی انہیں سفر کیتا سی کہ سمندر وچ طوفان آ گیا. 2 دن طوفان رہا اور پانی دے اندر جہاز 2 دن طوفان رہا. لوگ چیخا مارن رون اور تیار نے کہ ہون بیڑا ڈوبیا تے ہون بیڑا ڈوبیا. دوسرے دن تے کپتان نے بھی اعلان کر دیتا کہ اے ساڈا کام ہے تے ساڈا تجربہ گواہ ہے، جدو اتنا طوفان ہوئے تے پھر او دے تو بچیا نہیں جاندا. لوگاں دے کول جڑا کفن سی لوگاں نے کفن کڈ کے تیار کر لیا. ماں پریشان سی کہ بیٹا میرے نال ہے تے ماں کہن لگی احمد رضا ہن تے کپتان نے اعلان کر دیتا ہے
تے ہون تے بیٹا کوئی امید نہیں نظر آندی تے اعلیٰ حضرت سرکار فرمان لگے ماں جی پریشان نہ ہوو کچھ نہیں ہوندا پریشان نہ ہوو تے ماں کہہ لگی بیٹا انہاں دا تجربہ ہے انہاں دا ایک کام ہے تے انہیں اعلان کر دیتا ہے کپتان نے تے تو کہہ رہا کچھ نہیں ہوندا تے آپ فرمان لگے ماں جی میرے آقا دی حدیث ہے جیڑا بندہ سفر کرن لگیا سواری تے سوار ہو کے سفر دی دعا پڑھ لے او دی سلامتی دی دعا اللہ دے فرشتے کر دے نے تے ماں پریشان نہ ہو بیڑے نو کچھ نہیں ہوندا میں اے دے تے سوار ہون گیا سواری دی دعا پڑھ لئی سی تے پھر کی ہویا بیڑا کنارے لگ گیا طوفان ختم ہو گیا ہے بھئی اتنا یقین کسے دا رسول اللہ علیہ السلام دی حدیث پاک تے جتنا اعلیٰ حضرت رحمت اللہ علیہ دا اچھا جدو اے طوفان آیا نا تے ماں وچوں پریشان ہو گئی تے ماں کہہ لگی بیٹا فرض حج بندے تے ایک کے اور میری زندگی وچ تو فرض کر لیا جنی دیر تک ہن میں زندہ ہاں دوبارہ تو حج واسطے نہیں جانا حالات دیکھنا طوفان آ جاندا ہے تے پھر بیڑے دا کی حال ہوندا ہے ہن میری زندگی وچ تو حج کرن نہیں جانا ٹھیک ہے ماں جی جس طرح تسی فرماؤ حج کر کے آپ واپس تشریف لے آئے ایک طویل عرصے بعد تقریباً 1906 دے اندر آپ دے چھوٹے بھائی امام حسن رضا آپ حج واسطے روانہ ہوئے تے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ انہاں نو جہاز وچ بیڑے وچ بٹھان واسطے تشریف لے آئے جدو بیڑے دے اندر بٹھایا تے دل دے اندر بے چینی کہ اے لوگ جا رہے نے رب دا گھر ویکھن گے حضور دا گنبد خضرا ویکھن گے اور میں ایتھے رہ گیا چونکہ ماں نے پابندی لائی سی فوراً گھر آئے تے اے دل وچ تڑپ اے امید ہے کہ میں ماں کولو جا کے اجازت لاں تے میں بھی حج واسطے چلا جاؤں زنان خانے دے اندر پیغام بھیجیا چونکہ پچھلے کرا پہلے لوگاں دے کرا چ زنان خانہ مردان خانہ لہدا لہدا ہوندا سی مرداں نو عورتاں والے حصے چ جان دی اجازت نہیں سی ہوندی پیغام بھیجیا احمد رضا ملنا چاہندے نے اجازت مل گئی گئے تے دیکھیا تے ماں ستی ہوئی سی کپڑا لے کے نا آرام کر رہی وقت دا امام ہے قرآن دا مفسر ہے وقت دا عالم ہے لیکن جدو دیکھیا نا ماں نو ستیاں تے اتنی ہمت نہیں ہوئی جرت نہیں ہوئی کہ میں ماں نو آواز دیواں اپنا سر ماں دے قدمات رکھتا وقت دا امام وقت دا محدث ماں دے قدمات تے سر رکھ دیتا اج دے بچیاں واسطے ایک قابل غور بات ہے بھئی جڑے پیچھوں بچیاں نو آواز دیندے رہ جاندے نے اور بچے ایک منٹ دے وچ بیلی دے نال موٹر سائیکل تے بیٹھ کے غائب ہو جاندے نے قابل غور بات ہے وقت دا امام ماں دے قدمات تے سر رکھ دیتا ماں اکھا کھولیاں احمد رضا کی گل ہے ماں دل کردا ہے میں بھی حج کراں دل کردا ہے میں بھی حج کراں ماں نے اجازت دیتی پتر جا اج دل کردا ہے تے چلا جا سامان پیک کیتا اجے بیڑا اوتھے ہی سی اپنے بھائی دے نال سوار ہو گئے اور حج تے دوسری مرتبہ روانہ ہوئے صرف میں آپ دے حج دیاں دو تین چیزاں ہی عرض کر کے بات نو ختم کرنا جدو امام اہل سنت کعبہ شریف دا طواف فرما رہے سن تے مکہ شریف دے اندر حسین بن صالح اے بھی خانہ کعبہ شریف دا طواف کر رہے سن اے طواف کر دیا انہاں نو اعلی حضرت رحمت اللہ علیہ مل گئی تے اس نے شیخ حسین بن صالح نے دوروں ہی احمد رضا نو ویکھ کے بازو کھول دیتے اپنے سینے نہ لایا پیشانی چومی نال خادم سی عرض کیتی سرکار اس ہندی نوجوان نو جان دے جے تے آپ فرمان لگے میں جاندا نہیں لیکن خدا دی قسم ہے اے دے پیشانی دے اندر مینوں مصطفیٰ دے دین دا نور چمکدا ہویا نظر آیا ہندوستان تو بھی لیکن اے دی پیشانی جو مینوں نور چمکدا نظر آیا آپ حرم دی لائبریری دے اندر ایک دفعہ تشریف لے گئے اسے جدو آپ دے نال اے معاملہ ہویا حج تے مکتبے تے حرم دی لائبریری تشریف لے گئے تے مکہ شریف دے اندر 4 علماء اس لائبریری دے وچ بیٹھے نے تے کتاباں کھنگال دے نے پے اعلی حضرت رحمت اللہ علیہ نے انہاں نوں پوچھیا کی گل ہے ادو اجے وہابیت نے نواں سر اٹھایا سی
تے حضور دے علم غیب تے مسئلہ چل رہا سی انہاں کہا جی شریف مکہ نو جڑا مکے دا اس وقت گورنر ہے لوگاں نے 5 سوال بھیجے نے حضور دے علم غیب تے اسی انہاں دا جواب تلاش کر رہے ہیں اے سوال تسی بھی پڑھ لو اگر تسی کچھ لکھنا چاہو تے تسی بھی لکھ سکتے ہو اعلی حضرت رحمت اللہ علیہ نے وہ سوال ویکھے تے فرمان لگے چلو کوئی تھوڑا جہا اسی بھی لکھ دینے ہیں انہاں کہا جی جلدی کوئی نہیں تفصیل نال جواب چاہیے جدو تہاڈا دل چاہے ادو لکھ دیا جی آپ نے فرمایا کل لکھاں گے بندہ مسافر بھی ہے کتاب کول کوئی نہیں حج واسطے گئے نے جدو اگلا دن ہویا تے اعلی حضرت رحمت اللہ علیہ نو شدید بخار ہو گیا صبح 8 بجے آپ بیٹھے کتاب لکھوانی شروع فرمائی اعلی حضرت رحمت اللہ علیہ نے بغیر کسی کتاب دی مدد تو 400 صفحات تے انہاں دے 5 سوالاں دے جواب ارشاد فرما دیتے اور آخر تے لکھیا کہ فقیر کو بخار بھی ہے اور فقیر کے پاس کوئی کتاب بھی نہیں جو ذہن میں حاصل تھا وہ عرض کر دیا ہے اللہ چاہے تو دین کی کسی سے بھی خدمت لے سکتا ہے تے 400 صفحات دی الدولۃ المکیہ نام دی علم غیب دے اتے کتاب لکھ کے انہاں دا ایسا منہ بند کیتا ہے اج تک دوبارہ جواب نہیں دے سکے اے اس بندے دی بات ہے جدے کول کوئی کتاب نہیں کوئی بات نہیں اور انہاں دے حافظے دا کی کمال ہے آپ قرآن پاک دے حافظ نہیں سن تے کسے بندے نے آپ نو قرآن پاک دا حافظ خط دے وچ لکھ دیتا حافظ صاحب تے آپ فرمان لگے میں قرآن دا حافظ نہیں قیامت والے دن جدو میں دے سامنے جاواں گا تے میں تے شرمندہ ہو جاواں گا کہ میں انو حافظ سمجھدا ساں اور اے حافظ نہیں تے کیوں نہ میں قرآن حفظ کر لواں تے اعلی حضرت رحمت اللہ علیہ نے رمضان وچ قرآن حفظ کرنا شروع کیتا مغرب ویلے کھول کے قرآن بیٹھ دے سن عشاء تک ایک سپارے نو پڑھ دے سن اور جیڑا سپارہ آپ مغرب تو لے کے عشاء تک پڑھ دے سن عشاء تو بعد تراویحاں وچ کھلو کے آپ تو سپارہ سنا دیندے سن پورے مہینے دے اندر قرآن پاک آپ نے حفظ فرمایا اور اگر اس ٹائم نو جمع کریے تو مغرب تو لے کے عشاء تک 1 گھنٹہ ہوندا ہے بھائی اور 30 پارے اعلی حضرت رحمت اللہ علیہ نے قرآن پاک 30 گھنٹیاں دے اندر حفظ فرما لیا پھر جدو آپ مکہ شریف تو مدینہ شریف گئے حضرت قطب مدینہ ضیاء الدین مدنی رحمت اللہ علیہ شیخ طریقت ولی کامل امیر اہل سنت ابو بلال محمد الیاس اتار قادری دامت برکاتہم العالیہ ضیاء الدین مدنی آپ دے مرشد نے الیاس قادری سرکار دے ضیاء الدین مدنی آپ دے مرشد نے اور آپ پچھو کلاس والا سیالکوٹ ضلع کلاس والے دے سن اور الحمدللہ بندہ فقیر نو اے شرف حاصل ہے کہ ضیاء الدین مدنی سرکار دی جتھے رہائش گاہ سی ہن اوتھے جڑا مرکز بنیا ہے میں اوتھے جمعہ پڑھاندا رہا الحمدللہ میرے دادا مرشد نے انہاں دا جڑا دولت خانہ ہے میں جا کے الحمدللہ اوتھے جمعہ پڑھاندا رہا اودو اجے پہلا سال درس نظامی دا سی اور نارووال والی سائیڈ تے اسی پڑھدے سا تے اودو اوتھے جا کے جمعہ پڑھائی دا سی آپ مدینہ شریف ہوندے سن تے اعلی حضرت سرکار اور اے اعلی حضرت سرکار دے خلیفہ بھی سن اور شاگرد بھی سن تے آپ جدو مدینہ شریف گئے تے ضیاء الدین مدنی سرکار رحمت اللہ علیہ فرماندے نے کہ اعلی حضرت رحمت اللہ علیہ نے ساری رات حضور دی شان لکھ دیا رہنا شان لکھ دیا رہنا فرماندے نے ایک رات اعلی حضرت رحمت اللہ علیہ رات دا ٹائم لکھ دیا پتہ نہیں کی خیال ہے فرمان لگے چلو ضیاء الدین حضور دے روزے تے چلیے فرماندے نے مینوں لے کے سرکار حضور سیدی اعلی حضرت رحمت اللہ علیہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دے روزے تے آ گئے فرماندے نے روزہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے آ کے اعلی حضرت رحمت اللہ علیہ بڑے ادب بڑے احترام دے نال کریم آقا دے گنبد خضرا ور رخ کر کے بیٹھ گئے مدینہ کریم مدینے دے اندر حضور دے روزے وال منہ کر کے بیٹھے نے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام پڑھ دے نے نالے حضور دی بارگاہ دے اندر عرض کر دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
وسلم تیاڈیاں زلفاں دا ذکر قرآن اندر پڑھیا ہے تیاڈے ہتھاں دا ذکر قرآن اندر پڑھیا ہے تیاڈے سینے دا ذکر قرآن اندر پڑھیا ہے تیاڈیاں اکھاں دا ذکر قرآن اندر پڑھیا ہے یا رسول اللہ تیاڈے حسن دا ذکر حدیثاں اندر پڑھیا ہے آقا تیاڈا حسن پڑھ دے بھی رہے ہاں آقا تیاڈا حسن بیان بھی کر دے رہے ہاں یا رسول اللہ تیاڈے حسن اندر نعتاں بھی لکھیاں نے تیاڈے حسن اندر کلام بھی لکھے نے تیاڈے حسن دی شان اندر احادیث مبارکہ بھی لکھیاں نے آقا میرے دل دی تمنا ہے میں یا رسول اللہ جڑا حسن کتاباں وچ پڑھیا ہے اج کرم فرماؤ حسن سامنے دیکھ لئیے سرکار ضیاء الدین مدنی فرماندے نے اعلی حضرت رحمت اللہ علیہ روضہ مصطفیٰ دے سامنے بیٹھ کے نالے حضور دی بارگاہ دے اندر عرض کر دے نے نالے آنسو بہاندے نے فرماندے نے ساری رات گزر گئی میرے آقا نے کرم نہیں سی فرمانا سرکارہ نے کرم نہ فرمایا فرماندے نے ساری رات گزر گئی فجر دی نماز پڑھی فجر دی نماز پڑھ کے اعلی حضرت سرکار دے نال میں دوبارہ رہائش گاہ تے آیا فرماندے نے اگلا دن ہویا سارا دن میرے امام ایک نعت لکھیے نعت لکھ کے ساری رات سارا دن نعت پڑھ دے رہے فرماندے جدو عشاء دی نماز پڑھی عشاء دی نماز پڑھ کے فرمان لگے چل ضیاء الدین اج جڑی سونے دی نعت لکھی ہے او نعت اج جا کے سونے نو سنایا یہ جیڑی نعت میں اپنے نبی دی لکھی ہے جا کے اپنے نبی دی بارگاہ پڑھائیے چلو نعت سرکار نو سنائیے وہ سوئے لالا زار پھرتے پوری نعت اعلی حضرت نے لکھی فرماندے نے اگلی رات میں نو فرمان لگے چلو ضیاء الدین حضور دی بارگاہ چلیے آپ فرماندے نے میں لے کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چا گیا ہن گل حضور ضیاء الدین مدنی رحمت اللہ علیہ دی آپ فرماندے نے روضہ مصطفیٰ تے بیٹھ کے امام اہل سنت نے حضور علیہ الصلوۃ والسلام دی نعت شروع کی تھی فرماندے نے ساری نعت مکمل ہو گئی میں دیکھا سرکار نے کرم کوئی نہ فرمایا فرماندے جدو اعلی حضرت رحمت اللہ علیہ مکتے تے آئے فرماندے نے بار بار مکتا پڑھ دینے بار مکتا پڑھ دینے نالے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ عرض کر دینے سونیا کرم فرما دے تیرے کرم فرمان نال تیرا کی جاندا ہے سونیا میں لوگاں نو دسدا پھراں گا جڑے احمد رضا نے نبی دی شان کتاباں جو پڑھ کے لکھی ہے اوے احمد رضا نے نبی دی شان ویکھ کے بھی لکھی ہے سونیا کرم فرما دے حضرت ضیاء الدین مدنی فرماندے نے اعلی حضرت بار مکتا پڑھ دے نے فرماندے نے میں محسوس کیتا آہستہ ٹھنڈیاں ہواواں چلن لگ پیاں فرماندے نے ٹھنڈیاں ہواواں چلن لگ پیاں آہستہ خوشبوواں آن لگ پیاں حضرت ضیاء الدین مدنی فرماندے نے میں ابو بکر بھی نال عمر فاروق بھی نال عثمان غنی بھی نال نے مولا علی بھی نال نے اعلی حضرت اپنی نعت دا بار مکتا پڑھ دے نے میرے نبی نے آ کے اپنا ید اللہ والا ہاتھ احمد رضا دے کندھے تے رکھ دیتا ہے واہ احمد رضا میرے نبی دی بارگاہ دے اندر تیری اتنی مقبولیت اگر تو اپنے نبی نو اپنی نعت سنا دے میں میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام کرم فرما دینا واہ احمد رضا لوگاں دا بڑا مقام ہے لوگ اپنے نبی دی بارگاہ وچ نعت پڑھ دے نے کوئی لوگ مکے پڑھ دے نے کوئی مدینے پڑھ دے نے کوئی گنبد خضرا نو ویکھ کے پڑھ دے نے واہ احمد رضا تو گنبد خضرا بھی بننا ہے گنبد والا نبی بھی بننا ہے اور آپ نے نعتاں کیسیاں لکھیاں نے اعلی حضرت رحمت اللہ علیہ نے حضور دی محبت حضور دا عشق حضور دا ادب ہر چیز نو جمع کریے تے اعلی حضرت دا کلام بندا ہے بھائی اس وقت جڑے لوگ اور سن کتاباں پڑھن والے انہاں نے تے یہ کہہ دیتا کہ بڑے بھائی جنہ احترام کرنا چاہیے بڑے بھائی جنی تعظیم کرنی چاہیے تو کسی نے پوچھا اعلی حضرت رحمت اللہ علیہ کھلو وہ تے آندے بڑے بھائی جنہ احترام کرنا چاہیے تسی دسو تسی کی فرماندے ہو نبی دا کی مقام ہے اعلی حضرت رحمت اللہ علیہ بولے فرمایا اور لوگ نے جڑے آندے نے بڑے بھائی جنہ احترام کرنا چاہیے میں تے آنا سب سے اولا فضا گونجے بھئی ساری مسجد سب سے اولا ہو آلہ
نبی سب سے اولا ہو آلہ، نبی سب سے بالا ہو آلہ۔ سارے بندے حضور دی شان اندر شامل ہو جاؤ۔ رات 11 بجے دا ٹائم ہے، ہو سکتا قبولیت ہو جاوے۔ سب سے اولا ہو آلہ، نبی سب سے اولا ہو آلہ۔ خلق سے اولیاء، اولیاء سے رسول، اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے اولا۔ اچھا ایک علم دی بات سنیے، ایک علم دی بات سنیے کہ جدو اتنے بڑے عالم نے قلم اٹھایا ہوئے گا،